السلام علیکم. آج دی ولاگ دی کرنے ہیں شروعات. تو آج میں تو دسے دا کہ چائے کدیں بنی اور کنج بنی. چائے دی تاریخ ہے 2737 ہے قبل عیسوی دے وچ. تے چائنا دا ایک بادشاہ آئی، وہ ایک ڈاڑے اپنے درخت تلے بیٹھا تے اپنے ملازم کو پوچھ کے میرے واسطے گرم پانی گھنا. تے جہرے ٹائم وہ ملازم گرم پانی گھن کے آیا تو اچانک اس درخت دے تلے جو بیٹھا ہے تو کچھ پتیاں اس پانی دے وچ ڈا پئیاں. اس پانی دے وچ جنہیں ڈٹیاں تو انہاں دا نا رنگ تبدیل تھی گیا، پانی دا رنگ مطلب تبدیل تھی گیا. تو اس بادشاہ وہ پانی جنہیں پیتا ہے تو اس نے بڑی نا فرحت اور تازگی محسوس تھی ہے. تو اس دے منہ چوں اچانک نا چھا دا لفظ نکلا ہے، تو وہ حیران تھی گیا کہ یہ کتھی گیا. تا اس درخت دا نام رکھ دیتا چھا. تے او نا بگڑدا مطلب پھر بن گیا چاہ. تے چاہ تو ہن اساں اس نوں آدے ہاں چائے. تے اساں نہ پیے ہاں، مطلب گل ہے کہ چائے تو بغیر سارا گزارا کو نہیں. تے چائے پیتی کرو لیکن کترا ٹھڈی کر کے. لائک اور سبسکرائب لازمی کرائے. اللہ حافظ.